سید منظر عباس، جناب مخدوم منظر عباس قریشی صاحب خطاب کے لیے زیب منبر ہیں۔ بر محمد و آل محمد صلوات۔ التماس دعا برائے ظہور وارث مظلومین و مقتولین کربلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ الطیبین الطاہرین فی هذه الساعة وفی کل ساعة من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا عطا تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ الہی میرے پاک وارث دے خروج پاک تعجیل فرما، حاضرین دے گناہ معاف فرما، انہاں دے جملہ مرحومین دے درجات بلند فرما۔ قبلہ سید نکی رضا شاہ صاحب دے درجات عالی متعالی فرما، انہاں دے خانوادہ دی زندگی دراز فرما، بانیان معاونین اراکین و حاضرین مجلس تے حلال رزق وسعت عطا فرما، سڈیاں دعائیں قبول فرما۔ اللہم تقبل دعا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔ دعا قبول بے حق محمد و علی و بطول پاک خاندان دی جلد آبادی واسطے بلند صلوات۔ اللہم صلی اللہ اپنی اپنی حوائجات شریعت دی بانیان مجلس دے تکمیل مقاصد دی خاطر سارے شیعہ سنی بھائی بلند صلوات۔ اللہم صلی اللہ نعرہ تکبیر۔ جڑے گھبرا کے نام توحید پہ چہندے ہو، 5 12 14 یہ خدا نہیں، یہ مظہر خدا ہے، یہ خلاصاً ربوبیت دا، یہ خلاصاً وحدانیت دا۔ شیعہ سنی بھائیو، یہ پاک ممبر گالم گلوچ دی جگہ نہیں، اور یہ پاک ممبر نفرت پھیلاون دی جا نہیں، حسینیت دلن تروڑن دا نا نہیں، ترٹیوں دلن جوڑن دا نا حسین ابن علی ہے۔ جنان علم نال پیار میں بالکل وہ وائز وہ خطیب وہ ذاکر ہی نہیں جڑا وقت انہوں سامنے نہ رکھے۔ میں 7 سال درسج پڑھے ہاں تے خود پہلے ماتمی زنجیر زانا ہاں تے بعد زنجیر زنی دی تبلیغ کریں گا۔ نام توحید ڈر کے نچایا کرو، تیرے معصوم فرمیندن اس دا عقیدہ ولایت کدی مضبوط نہیں ہو سکتا جندہ عقیدہ توحید ٹھیک نہیں۔ کوشش کرو، کوئی لمبی چوڑی مجلس پاک نہیں، میرے بعد بھی میں آپ پڑھنا ہے۔ یادگار اسلاف بھائی محمد باقر ڈھگو صاحب، باقی مولد عظیم مداح تشریف فرمائیں، سارے مل کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ ولایت، نعرہ ولایت، نعرہ حیدری، مل کے سارے حیدری، حسینیت، یزیدیت، بر محمد و آل محمد بلند صلوات۔ بس اتنا ہی فضائل، تمہید
مظلوم کربلا دے چہلم دی مجلس عجیب قسمت کربلا دے مسافران دی جداں بھراواں دے جنازے بوئے تے آئین بہناں دے خیمیاں نو اگ لائی نے ہائے کار چھڑے میں ہی کوئی وین کرے سا بسم اللہ کرا چلو جڑے ادب دی دنیا نال پیار رکھ دو انچا کھاں جداں غازی جائے بھرا دی پاک لاش بوئے تے آئی آل محمد دے خیام آٹھارے نے جداں بھیرا دی کل خانی آئی بہن دے ہاتھ چ رسیاں جے ہائے نہ کیتی ملتان دے ویندے تائیں جگر دے چھریاں چل سن جداں بھیرا دے چیلم آئی بہن شرابیاں جودی ٹر دی آئی اے کار چھوڑے بسم اللہ کرا شالا ہائے اتنی بسم اللہ قبول ہوئی جو انہا قبران بسم اللہ کرا انہا رولی ہوئی قبران دے زوار بڑھو میں ماتمی دی دعائی نے بسم اللہ کرا اللہ اکبر میں نوکر میرے نوکری سیدادہ اللہ اکبر جداں بھراوان دے جنازے بوئے تے آئین بہنن مکان دے جانتے خیام نو اگلائی نے جداں بھراوان دی کول خانی آئی بہن دی پہلی پیشی آئی اے گھر چھڑے جداں بھراوان دا چیلہ مائی بہن بدماشیں جو بدی ٹر دی آئی جی بسم اللہ کریں انشاءاللہ آئے قبول ہونے بسم اللہ اللہ اکبر میرا پاک وارث وارے پرسے قبول فرماویں ہر شہید کٹھے گئن تیرے چپے جمریوان آلے مرشد عباس اگر میں کتاباں دے حوالے دے من کھلواں تو پاک مجرس بہن لمبی ہو ویسی ہر شہید کٹھے گئے ہر شہید کٹھے گئے تے کریم کربلا فرمائے غازی تسا میرے زور کمارو چلو انج نہیں میں ہور توڑا وقت بچا کے پاک بسم اللہ کراں پاک سیدان دے دو وین سناواں پاک خیمج ذاکری ختم ہو گئی قبریں جوائیں ستی پاک خیمج پہلا قدم آئی تیرے چپچ مریوان آلے مرشد عباس دا تو فضل دی پاک امم بے فرمیدن فضل بھاوے کہیں دشمن کو لی پچھڑا پوی نجف درہ پچھا شاباش شاباش دولت بسم اللہ کرا آواز آندا یا ام الفضل فضل دی ماں اوکھے ویلے چھڑیں دے پہیوں ہاتھ جوڑ کے بی بی عرض کریں دیں چھڑیں دی میں نہ بھئی نجف دے سردار وانی گلے دینیاں جدہ حسین دے بخت دے دوپاران قداں تا وسط آئی میرا رلو سردار ایوں غازی آئی پوری رات چلوار چاہ کے آدائی الحافظ والحفیظ میں بالکل قریب تو ہی کوئی بینڈ پیا کریں نا آج حسین دیاں دیاں تسیان دے غازی چوپے فضل دی ماں سردار اجازت عطا نہیں فرمائیں دے نوکر روح چنگون دے دولت پور علم جڑا حیات ادب والا ہوئے پترانو جناب غازی پاک چایا دھیانو ماں چایا اتنا ہی میں پڑھنا ہی راضی راسن سردار بھی میرے بعد آلے مولد عظیم مدہ بھی تے پئیے ملک زنجبار تی دید کھپے ہاتھ نال چاندر سنبھال کے دھیمے جے لیج جادی آلیہ سین کون پہ آندھائی جڑے قدیمی ازادار آواز آندھا ماں میں نے گال اللہ میں سمجھ گئیاں میرے اجڑان دا سامان پہ آندھا کہیں تاریخ چی بھائی باقر صاحب عقیدہ صاحب تحقیق و عظیم باپ دی اولاد ہو میں کہیں عربی فارسی کہیں کتاب نہیں پڑھا نہ اردو کتاب جو جناب غازی نے اجازت طلب کیتی ہوئے آلیہ سین کو اس مقام تے قطن نہیں جناب غازی سلام عرض کیتا میں وین پہ کرنا وکھرے خیمے دے کونج غریباں وانگ مٹی تے بیٹھے غریباں دی آس چوپچ مری منالا کیسے آنو عظیم حرم جناب فضل دی پاک اماں علی دی تھکی ہوئی دھی دے سامنے آگیا دی ہیں سین جدن دی تواری کنیز آبنیاں میں آج تائیں کوئی شہ منگیے میں بین پہ اگرے نہ میں شہادت نہیں پڑھنی
بی بی دی آواز آندی ہے بھر جائی میں تو سکھ دی ودیاں کوئی شے منگو تے میں سخی دی دی عطا کراں اللہ جاندہ تھکی ہوئی سیدہ دی ہاتھ جوڑ گیا دی بھر جائی سوچ کے منگے مدینہ نہیں کربلا ہے گھر چھڑے جڑے چھوٹیاں دیاں لے ہو دو بھرا بچ گئے ایک غریب حسین ایک میری چادر دا نگران عباس میں نے آج دے اوکھے دن دی قسم اس نگری آلے حالے یہ گلنا پہ تھی دیا ہیں یہ جناب فضل دوڑ دے ہوئے آئین آدھن اما اللہ دا نائی سوال نہ کریں کیوں میرا بچڑا آواز آندھا ویگ بھجدہ کون آندھا ہے او چھوٹیاں دھی آلوں بیبیاں جٹھا تا قیامت دویلے میرے کریم دی 3.5 سال دی تسی دی ہاتھ سے خالی جام ہے دیادی ودی امام دا ماشکی چاچا تا نہیں آیا اتنا ہی میں پڑھنا یو سامنے چاچا بیٹھائی خالی جام مٹی تے رکھیا تجربہ کر وکھے جنہاں دے گھر چھوٹے بچن تجربہ کرے جدہ بچے اپنی کوئی گال مناونی ہوئے بڑے لاڈ کریں دن سامنے نہیں کوشش کرے سن کانڈا لے پاسے آسن علامہ غلام حسین کنتوری سارے مذہب دے درویش عالم دین وعدن جیڈی تھکی ہوئی آئی میرے کریم دی تصیدی کانڈا لے پاسے آئی ہیں تے نکیاں نکیاں تھکی ہوئی ہیں باہیں چاچے دے گالش پائیں تے ہول اولادی کھلوتی ہو میرا شیر چاچا کوئی تا دھی رکھ دیں اسی جڑ میرے پیر دی دھی دی غریبی دے آئے چکرے او میرا بہادر چاچا جی میں بیٹھ پہ کرے نا او میرا بسم اللہ میرے باپے دی فوج دا جرنیل چاچا چاچا ہون تا اصغر دی اکھی باندھ تھی گئی ہیں تو ادا بابا اجازت نہیں دیں دے اللہ جاندہ اجازت دا نام ہے بی بی دی اجازت دی زامن میں حسین بادشاہ دی تھکی ہوئی دی خشک مشکیزہ چاہے ہکو وین میں وائز غضیب بھی نہیں جو وقت انہوں سامنے نہ رکھا میں اپنے وقت تو ہی 5 منٹ پہلے بھائی انہوں ممبر پہ دینا مشق چاہیے میں جملے اندازی میں راہ فقط روایتاں دا نہیں ذہن لے وانی کربلا ایڈا قد کربلا آج کہن دے ہی بلند کوئی نہ ہو جتنا تیرے پیر عباس تک آدائی اور علماء لکھ دینا روندے تائیں ودے ہیں جیڈا قد وڈائی قبر اتنی چھوٹی ہے شاباش روحانی طور دے مطمئنہ پہلا چانس ہے مگر الحمدللہ زرخیز سرزمین ہے دولت پورالے ہوں توری مسیب فضائل دے حوالے نار مشق چاہیے سے متقدمین بردین حول اولادی کے لیے چاچا تو قد بلندے ہی کوئی وین پہ کرے نہ کوئی شہادت نہیں پڑھنی میرا قد چھوٹا ہے آوازاں دے سردار دی دھی جھگیاں گلہ نہ کرو تسا مشق جاؤ جھکن دے دا ما امل بنین غازی جھکدا شاباش جھکدا توارے اٹھوئے ہتھاں دی قسمیں کریم دی دھی دے قدمات عدلہ کہدا ہے رو نہیں مشق بوا میں دے سردار شاباش بی بی تو مشق چھوٹ گئی جی بابا مشق چھوڑ دیتی ہاتھ جاؤں گیا دیئے چاچا میں غریب بھی تھی غریب دیا چاچا میں تسے دی تسی دیا چاچا تسا وفا دی ہاتھ مکائیے جڑے ہاتھ میرے پیران تے لائنی شالا قیامت آئیں بلند رہنی یا غازی پاک دا ہاتھ بلند دی معصوم حسین دی دعا بسم اللہ کران مشق پائی خود لوہے دا بنے یا حملے دو بچن واسطے سارتے زیرہ تیرہ تو بچن کان پاک تانتے نیزہ ہاتھ تلوار نیام اچ بس پردہ داران دے وین بلند ہوئے تیرے تسے پیر شبیر تو ٹبا چھٹے ادب نال پہ آ رہے ہیں نوکر حیام والے چنگے ہوندن خیمے چاہے میں جملے اندازے میں واراں جنہاں نے علم تے کتاب نال پہ آ رہے پہلا قدم میرے کریم دا پاک خیمے چاہے ڈٹھنے غازی خود سارتے شبیر دا ہاتھ کمر دے آیا نیزاں ہاتھ میں ناج اوکھے دن دی قسم غریب دے چہلم دی جدہ مشق دید پہینے اکبر دی موت بھول گئی فرمیندن آلیاں غازی نو مشق کہیں پوائی 4 سالان دی دی ودی ہے
بابا مشک میں پوائیے کیوں پوائیے یہ آواز آندہ بابا اصغر مرنا لے سیدہ دا کے لگ دی جڑے علمالے دے ماتمی مریدوں مندم لڑا لو ہاتھ سینے یسار دے آوے بابا میرے بھیرا سیادی آواز آندی اکبر دی موت مکییں دسا بھیرا جوئی پیاری اگوئی نا بی بی آدھے بابا میں کو جان دعا دگے جڑے چھوٹیاں دیاں لدینوں زمین تو جاگ باغ جھولیے جبایا نے آنا لاغا دنے دسا اصغر دی عمر کتنی ہے اے کار چھوڑیا جان حد نہیں آندی آواز آندہ بابا جان دے عمر 6 مہینے آدھا آدن تھاک لے گئی دوات دسا کتنی عمر ہے آدھے جاگ دے جین بابا میرا 6 مہینے آدھا میں نے غریب دے آخری سیدے دے قسم جے دے صابر آئندید جان گئے غازی دو ڈٹھانے دے رو رو کے آدھے پہن میرا ویر ہے بطری ساردہ پرسا او سالہ تیجا ویر فقط چھے دی آواز آندہ میں کو اکبر قاسم او بھول دینی جدا ویدہ سار آخری وین اس تو اگاہ ایک لفظ نہیں پڑھنا اگلا وین میرے پیر جاؤ بھاگیتا ہے پردہ دار جھڑ گئے دین وہاں نالا کے رو رو کے آدھن رول ویسنی پھپیا اور ویچ چوکان دے رنگ بدل ویسی الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا ابائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وآئین حتی تسکنہو ارزقا طوعن وتمتعو فیہا طویلا یا کاشف الکرب عن وجہ الحسین اکشف کربی و کرب المومنین بحق اخیک الحسین یا باب الحوائج یا باب الحوائج یا کمر بنی ہاشم یا سکائے سکینہ ادرکنی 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 فی سبیل اللہ مل کے بآواز بلند صلوات تلاوت فرما گزارش یہ ہے بھئی وقت دن نال نال اگر بندہ اپنے اپنوں تبدیل نہ کرے تو پھر انسان پیچھے رہ جائے سمجھ رہے ہو میری گزارش نے میرے صاحبان چونکہ ساڑھا تے گھر ہے اصل زندگی دی پہلی مجلس بھی اسے جا تے ایو تاریخ تے پڑی اور پھر باخدا پہلا عشرہ اور انہا سادات دیاں دعاواں جنال ہمیشہ شامل حال رہیاں تو اگر توڑی اجازت ہوئے تو آج دی نوکری دا آغاز کیتا جائے میرے صاحبان سارے دی توجہ ہے مل کے بولو نعرہ تکبیر خالق و مالک دا نام بلند ہے بلند آواز نال تلاوت فرماؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت مجمع تا ڈھیر سارا ہے سارے مل کے بولو حیدری سلامت رو سارے مل کے ختم قرآن دا ثواب حاصل کرو اچھا بولو حیدری بلند آواز نل صلوات تلاوت فرماؤ میں نوکری شروع کر دیا تھوڑا جا آواز کھول کے ہلکا جائی کو تا اس میں دے جی صحیح اچھا جی ماشاءاللہ خیر صلوات مل کے بآواز بلند تلاوت فرماؤ ماشاءاللہ حول حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم
बुलंद सलवात। सारे साहिबान ऊंची सलवात पढ़ो यार। अल्हम्दु लिल्लाहि रब्बिल आलमीन सलातो वस्सलामु अला सैयदिल अंबिया वल मुरसलीन। जितना सोना रसूल उतनी सोहनी सलवात। व अला सय्यदतिल जलीलतिल मखदूमतिल मज़लूमा। बिस्मिल्लाह करा। हाँ जी बस च नहीं हाय बस च मैं बिस्मिल्लाह करा। इतनी देर लगती है। मज़लूमा महरूमा। बिस्मिल्लाह बिस्मिल्लाह। जड़े बंदे मुहम्मद दी जख्मी धी नूं मुकाण दे होण वास्ते। मज़लूमा तिल महरूमा तिल नहकी मेरा से अबीहा जड़ा लुटी है चिटाड़ियां। मरहबा। अमीर बन के नहीं गरीब बन के इन्हां दे दुख सुन देन बाबा। बिस्मिल्लाह बिस्मिल्लाह करा। जदा लुटी है चाचा जी चिटाड़ी हाई ते जदा दफन हुई है काली रात। अच्छा बाबा अरबी जुबान दा एक होर वैन कोशिश करदा हाँ जा जावे। व अला हुसैन गरीब मज़लूम मकतूल फिल अर्ज़ करबला। डे दियां रहियां भैणा। मरहबा मरहबा। मातम कबूल हो बेदारा। रोवे ना लियो मेरा अल्लाह गवाह है। डे दियां रहियां भैणा मरींदा रिया त्राए दिनां दा तसा फिरा। जिहड़ी बीबी सर ते कुरान रख के आदी आई ना मारो मेरा हिको बच गया। अजरों को मन अल्लाह। बिस्मिल्लाह बिस्मिल्लाह। कोशिश करें दादारा। बिस्मिल्लाह। अल्लाजी जिस्महु उरियान जैंदे तन दे कपड़े लुटे गए। मरहबा। तेरी हाय नहीं आई दादारा। जेड़ा वैन करके आदाई हया करवा सैयदा दे मेरा लिबास ना लुटिया। मेरी लाश ते मेरिया भैणा आवना है। बिस्मिल्लाह। इत्थे ही हाय दा म्यार रखें। इत्थे ही वैन करदा सैयदा दे मरहम सजाद दे जख्मा दी ते बीमार नु खून रवा नहीं। सैयदा दे तड़ा विच जिंदान दे इंज मरना ते सजाद नु भला। कोई तो बैठा सी छोटी औलाद वाला। बिस्मिल्लाह। सैयदा दे तड़ा विच जिंदान दे इंज मरना ते सजाद नु भला। किस टाइम दी सतर आखी रोबन वाले अज़ादार। 23 सालां दा बुढ़ड़ा फिरा है। 4 साल दी बुढ़ड़ी बहन दा जनाजा है। चलो मैं तेरी हाय वास्ते एक सतर आखा। चाचा जी उलमा लिखे है भाई इमाम सज्जाद इमाम हुसैन तो वड्डा साबिर भी है। इमाम हुसैन तो वड्डा मजलूम भी है। करो सवाल सैयदा दा किवें वड्डा मजलूम है किवें वड्डा साबिर है। जितने पुराने अज़ादार हो मैं तुहाडी हाय सुनना चाहना। रोमन वाले हो मेरा अल्लाह गवाह है। हुसैन पुत्रां दियां लाशां चाहिए सज्जाद धियां दे जनाजे चाहे। तेरी मर्जी दी गल है। तेरी मर्जी दी गल है। रोवे ना लियाओ हुसैन असगर दी लाश चाहिए सज्जाद मासूमा दा जनाजा चाहिए। हुण डेडा केड़ा शिया है जेड़ा सीने ते हाथ नहीं मरेगा। रोवे ना लियाओ मेरा अल्लाह गवाह है। जदा हुसैन असगर चाहिए ते हाथ आजाद मैनू मिंबर दी कसम है। जदा सज्जाद जनाजा चाहिए जनाजा ही कह दिया।
مرحبا مرحبا چاوین والا ہی کہہ دیا رو رو کے سیدہ دے مرہم سجاد دے زخمہ دی تے بیمار نو خون روا نہیں سیدہ دے تیڑا وچ زندہ نہ دے انج مرنا تے سجاد نو بھولا ایک منت کی تھی میرے مولا نے سیدہ دے میری بہن ایک گل دی میں توڑے کلو معافی منگدا بی بی آجی کیڑی گل دی سیدہ دے تن کفن ضرور پواوا پھوپھیاں دے کول رضا نہیں مرحبا سیدہ دے میں نو دستا سی تینو کتھے دفناوا میں نو لبھ دی قبر دی سیدہ دے میں وڈا غریبا